یاد رکھ لے جڑے کما واسطے رب نے پیدا کیتا ہے نا انہاں کما دی سوچ اللہ کریم نے فرمایا ہے دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے بغیچے چھوڑ کر خالی زمین در سمانا ہے بغیچے چھوڑ کر خالی در سمانا ہے زمین در سمانا ہے بغیچے چھوڑ کر خالی زمین در سمانا ہے زمین در عزیزان گرامی خالق کائنات اللہ وحدہ لا شریک نے اعلان فرمایا خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا رب کائنات نے فرمایا موت بھی میں پیدا کیتی ہے زندگی نو بھی میں پیدا کیتا ہے یا الہ العالمین کس واسطے خالق کائنات نے فرمایا موت اور زندگی نو اس واسطے پیدا کیتا ہے تاکہ تینوں آزمایا جاوے جانچیا جاوے کون ہے تواڈے وچوں جڑا عمل صالحہ دا ذخیرہ اکٹھا کر کے دجیاں نالوں ود کے میرے وال آوندا ہے دجیاں نالوں سبقت لے کے میرے وال آوے پتہ چلیا اللہ نے زندگی اور موت نو بے مقصد پیدا نہیں کیتا اج انسان سمجھدا ہے بس آئے ہاں تے ٹر جانا ہے اے زندگی دے ساہ نے کونی میں اے بھی کر لواں میں اے بھی کر لواں میں اے بھی کر لواں یاد رکھ لے جڑے کما واسطے رب نے پیدا کیتا ہے نا انہاں کما دی سوچ اللہ کریم نے فرمایا ہے اِلَّا لِيَعْبُدُونَ او بندیاں میں تے جنات انساناں نو پیدا ہی اس واسطے کیتا سی میری عبادت کرن تینوں عبادت واسطے پیدا کیتا ہے اپنی من مانی واسطے نہیں تینوں اللہ نے اے انسان تینوں رب کائنات نے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے اِلَّا لِيَعْبُدُونَ تو او دی عبادت دے وچ ویلا گزار بڑے افسوس نال کہنا پیندا ہے ساڈے کول نماز دا وقت نہیں اسی نماز پنجگانہ تو منہ پھیر کے بیٹھے ہاں لیکن اللہ فرماندا ہے اِلَّا لِيَعْبُدُونَ او نمازاں چھڈن والیا او حرام کھان والیا اللہ رسول دی نافرمانی چ ویلا گزارن والیا تینوں بے مقصد پیدا نہیں کیتا تینوں مصطفیٰ دے رب نے پیدا اس واسطے کیتا ہے کہ تو دی عبادت وچ ویلا گزارے او دی عبادت کریں تو آؤ عزیزان گرامی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اسی تے انسان آ نا انسان نسیان چوئے نسیان میں نہ بھولنا خطا کار گناہ گار اسی تے انسان ہاں واقعہ ملتا ہے کتب دے اندر کہ حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام آپ ایک سفر تے جا رہے ہیں تے لوگ کھڑے
جناب عیسیٰ علیہ السلام نو کہن لگے کہ بابا جی اس رستے نہ جایا جے. فرمایا خیر ادھر کی گل ہے؟ آخیا بزرگو اس رستے تے نا ایک اونٹ ہے جڑا ہلکا گیا ہے، پاگل اونٹ ہے، تے انہوں اپنے طاقت دے نشے تے ایڈا وڈا مان ہے کہ جنوں ویکھدا ہے انہوں کٹ لیندا ہے، نقصان پہنچاوندا ہے. جناب عیسیٰ علیہ نبینا علیہ السلام آپ نے فرمایا بھی تہاڈی مہربانی تساں مینوں خبردار کیتا، لیکن میں اسی رستے تے جاواں گا. لوگ آکھن لگے چنگے بزرگ نے انہاں نوں روکیا ہے، ادھر نقصان پہنچاؤن والی شے ہے، ادھر نہ جائیو تے آندے میں ادھر ہی جاواں گا. لوگ ویکھدے گئے اونٹ پاگل ہے، ہلکا اونٹ ہے، بابلا اونٹ ہے. عزیزان گرامی جناب عیسیٰ علیہ نبینا علیہ السلام کتابوں میں چاہتا ہے آپ چل دے جا رہے ہیں. جس ویلے سامنے اونٹ آیا وے، اونٹ آیا آ کے جناب عیسیٰ علیہ نبینا علیہ السلام آپ دے سامنے جڑے ویلے اونٹ آیا وے، جناب عیسیٰ علیہ نبینا علیہ السلام نے اس اونٹ دے کن دے اندر ایک گل کیتی. آپ نے ایک گل کیتی ہے، اونٹ جڑا اس مقام تے گر گیا، اونٹ نے اپنا منہ جڑا زمین دے اوتے رکھ چھڈیا وے. اللہ اکبر، اکھاں دے وچوں پانی برسدا پیا وے، آنسو برسی جا رہے ہیں. جناب عیسیٰ علیہ نبینا علیہ السلام آپ کچھ دنوں تو بعد جدوں واپس آئے نے، آپ نے ویکھیا اس اونٹ دے دوالے کافی سارے لوگ جمع ہوئے نے. آپ نے جدوں مجمع ویکھیا آپ انہاں دے قریب آئے، آ کے فرمایا یہ دسو لوگو ایتھے کیوں کھڑے ہو، وجہ کی ہے؟ آکھیا بابا جی چند دن پہلا ایتھوں ایک بزرگ لنگے نے، اساں کیا اونٹ ہلکا ہے ادھروں نہ جایا جے، انہاں نے ادھروں جانا ہی پسند کیتا. سانو نہیں پتا اس اونٹ ہلکے اونٹ دے کن وچ انہاں کی گل کیتی ہے. اس دن تو لے کے اے مستیاں چھڈ گیا وے، انہیں منہ زمین تے رکھ چھڈیا وے، اپنی طاقت دے مان تے پہلا رہندا سی، ہن سارے مان ہی ٹوٹ گئے نے. ہر چیز نہ کچھ کھاندا ہے نہ پیندا ہے، ہر چیز نو بھلا چھڈیا وے. ویکھو منہ دے وچوں پانی، اکھاں وچوں پانی جاری ہے. جناب عیسیٰ علیہ السلام آپ نے فرمایا دسو تے صحیح جان والا کون؟ اے بابا جی سانو تے علم نہیں کون سی. آپ نے فرمایا اوے سنو میں اللہ دا نبی عیسیٰ علیہ السلام، میں جناب عیسیٰ علیہ السلام میں ایتھوں گزرن والا. اس اونٹ نو تساں دسیا اے اونٹ ہلکا ہے، تساں جدو دسیا اے اونٹ ہلکا ہے، ہر ایک نو کٹدا ہے، نقصان پہنچاوندا ہے. میں اس واسطے اس رستے تے چلیا واں جنوں اللہ نبی تے رسول بنا کے کھلدا وے، او دا جانور بھی حیا کر دے نے، او دا جانور بھی ادب کر دے نے، جانور بھی حیا کر دے نے. اونٹ جیڑا ہے میرے ول آیا، میں اونٹ دے کن وچ کوئی گل کیتی ہے، میں کیا ایڈیاں مستیاں تے شوخیاں نہ کر، ایڈا ہلکا پن لوکاں دے سامنے نہ وکھاؤ، لوگاں نو کٹنا بند کر دے. حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے میں دے کن وچ گیا، ایک دن مر جانا ہی، ایک دن موت آ جانی ہے. بس اینی گل کیتی ہے. ویکھنا ادھر اونٹ اسی انسان، انسانوں یاد رکھ لو دلا غافل نہ ہو یک دم یہ دنیا. بلند آواز نال سارے مل کے پڑھ لو دلا غافل نہ ہو یک دم یہ دنیا چھوڑ جانا ہے. دلا غافل نہ ہو یک دم یہ دنیا ہے بغیچے چھوڑ
کر خالی زمین در سمانا ہے، بغیچے چھوڑ کر خالی زمین در۔ حضرات یاد رکھو جناب عیسیٰ علیہ السلام نے ہلکے اونٹ دے کن وچ صرف اینا فرمایا، اے لوکاں نو تکلیف دین والیا یاد رکھ ایک دن مر جانا ہی۔ اونٹ نے کھانا پینا چھڑ دیتا، اونٹ نے کھانا پینا چھڑ دیتا، اونٹ دیاں آنکھاں چ آنسو نے کھانا پینا چھڑ دیتا، ایڈی آخرت دی فکر لاحق ہوئی، ایڈا موت دے حوالے نال فکر مند ہویا کہ جناب عیسیٰ علیہ السلام دا پیغام سن کے اس تو بعد کسی نو تکلیف نہیں پہنچائی اونٹ نے۔ یارو اپنی زندگی تے غور کریے، ساڈی زندگی کس طرح گزردی پئی ہے، ساڈے شب و روز کس طرح گزردے پے نے، ساڈی زندگی دے لمحات کس طرح گزردے پے نے۔ ادھر اونٹ عیسیٰ علیہ السلام دے فرمان دے اتے ایڈا عمل کرن والا، اسی تے امتی اس رسول دے ہاں جڑا سارے نبیاں دا بادشاہ بن کے آئے، جڑا سارے نبیاں دا سرور تے سردار بن کے آیا ہے۔ ساڈا نبی تے اللہ دا آخری رسول بن کے آیا، جدے اتے اللہ نے نبوت دا سلسلہ ختم فرما دیتا۔ ساڈے پاک نبی علیہ السلام تے او نے تے امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہے میرا کلمہ پڑھنے والے ہو یاد رکھو، موت سب تو بڑی حقیقت ہے۔ ادھر اونٹ عیسیٰ علیہ السلام دی من کے روے بھی، کھانا پینا بھی ترک کر دے بھی۔ اسی اپنے رسول پاک دی کنی کو منی، حالانکہ اللہ قرآن وچ فرما رہے ہیں، خالق کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ اللہ وحدہ لا شریک نے فرمایا میرا رسول جو دے وے او لے لو، جس چیز تو میرا رسول منع فرماوے او دے تو رک جاؤ، جدے تو منع فرماوے او دے تو رک جاؤ۔ یاد رکھ لے شراب مصطفیٰ جان رحمت نے حرام فرما دیتی، اللہ دے پاک قرآن نے شراب نو حرام کیتا، اللہ دے پاک قرآن نے جوے نو حرام کیتا، اللہ دے پاک قرآن نے انہاں چیزاں نو حرام قرار دیتا ہے۔ لیکن نبی کریم امام الانبیاء علیہ السلام دے غلاموں قرآن بھی حرام کہندا ہے، امام الانبیاء دا فرمان بھی حرام کہندا ہے، مگر نہ اساں شراب نو چھڈیا، نہ اساں جناب والا جوے نو چھڈیا، نہ اساں سود نو چھڈیا، یہ ساریاں چیزاں حرام۔ پر یاد رکھ لے موت اٹل فیصلہ ہی، موت آ جانی ہے۔ اللہ فرماتا ہے موت آ جانی ہے، اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ فرمایا پاویں مضبوط قلعیاں چ بھی بند ہولا، موت اس مقام تے بھی آ لوے گی۔ بولو موت اس مقام تے بھی موت آ جانی ہے۔